قاری بن سکتا ہے، حاجی بن سکتا ہے، امام بن سکتا ہے، مقتدی بن سکتا ہے، چھوٹا بڑا سب کچھ بن سکتا ہے، لیکن رب محمد دی قسم نے صحابی نہیں بن سکتا۔ صحابہ او ہے جنہوں عرش والے آپ چنیا ہے تے چاہ کے محمد عربی دے قدمہ چبہایا ہے۔ او آندیاں ہن تے زمین تے ذرے، لیکن اللہ انج چمکا دیتا ہے جویں آسمان تے ستارے چمک دیتے ہیں۔ وہ جڑی شہادت ہے یہ معمولی درجہ نہیں، اس شہادت واسطے اللہ دا سونا نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی دعا کریں کہ اللہ میری شہادت والی موت عطا فرما۔ سمجھ آتی ہے کہ شہادت بہت بڑا درجہ اور مقام ہے، لیکن اے ہے کچھ بندے مدینے دے رہن والے منافق آکھن لگتا ہے ویکھو جی وہ جڑے احد دے شہید ہوئے ساڈی گل منندے نہ وہ جاندے نہ لڑائی پاؤندی نہ یہ مسئلہ بنتا، اسی چنگے بلے ودے نا مدینے وچ۔ اللہ فرمایا خبردار جنہ نے میری توحید واسطے اور میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی عزت پیچھے جان دیتی ہے انہوں مردہ نہ گیا ہے، اللہ سائیاں مڑ کے آگنا ہے۔ اللہ فرمایا تیرو زندہ ہے مولا، زندہ ہوندے جب واپسی مدینے عالیہ نہ دے۔ اللہ فرماتا ہے زندہ ہیں پر تینوں انہاں دی زندگی دا شعور نہیں، میں دنیا لی زندگی لے کے انہاں جنت علی اعلیٰ حیات عطا کر دیتی۔ کیڑا خوش نصیب وہ بندہ ہے جس نو اللہ دنیا لی حیات لے کے جنت علی اعلیٰ حیات عطا کر دیتا ہے۔ اس وجہ تو اللہ نے قرآن دے اندر چند مقامات دے اندر تفصیل بیان فرمائی ہے۔ میں تھوڑے جے ٹائم میں تو شہادت پوریاں تو نہ سنا سکتا، ہلکے ہلکے جھلکے سنا کے دعا کریں دیں انشاءاللہ۔ اللہ اکبر۔ اللہ نے کہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جڑے بندے اللہ دے راستے دے اندر شہید ہو گئے، جان جنہ دے دیتی، انہاں نو مردہ نہ کھیا ہے۔ اللہ سائیاں مڑ کے آکھنا ہے فرمایا بل احیاء، بلکہ او زندہ ہیں ولكن لا تشعرون، لیکن تہانوں انہاں دی زندگی دا شعور کوئی نہیں۔ سمجھ آندی ہے اگر یہ دنیاوی زندگی ہویا اللہ کدی بھی انج نہ فرمائندے یہ تو آنو انہاں دی زندگی دا شعور کوئی نہیں، کیوں بیٹھے ہیں سبھاگے والے ایک دوے نو چنگی طرح جان دینا۔ اے ساڈا دوست ہے، نمازی ہے، اے نماز تے آندا ہے، جمعے تے آندا ہے، درس تے آندا ہے۔ اللہ فرمائے دین تو انو انہاں دی زندگی دا شعور نہیں، لیکن زندہ توجہ رکھیا ہے۔ القرآن یفسر بعضہ بعضا، قرآن دی تفسیر دے جڑے اصول ہیں، پہلی تفسیر دا اصول اے جو قرآن اپنی تفسیر آپ کریندا ہوندا ہے، کدائیں اجمال کریندا ہے، کدائیں تفصیلاں چا کریندا ہے، کدائیں تھوڑی گل کریندا ہے، کدائیں اگا جا کے پردے اٹھا تے تفصیل بیان کر دیندا ہے۔
اس موقع دے اوتے اللہ کریم نے فرمایا زندہ انہوں مردہ نہیں آکھڑا. ایک آیت اور بھی ویکھو ذرا صفحہ نمبر 137 کڑیا ہے. صفحہ نمبر 137 نے سورت آل عمران نے چوتھا پارہ نے آیت کریمہ دا نمبر 169 آیت نمبر 169 نے. تسی جاگ رہے ہو سارے؟ ایک باری تھوڑی جی گڈی لیٹ دے چڑھتے ہو بڑھ پائے تانوں کربلا آئے ویسے تھوڑی جی تسی دل جمی نال بیٹھو ذرا. اے پہلے ویکھو کہ اللہ جو فرمائندا ہے وہ زندہ ہے. بھائی عصمت اللہ مڑو کتھے زندہ قرآن کول پوچھدے ہیں نا. پہلے فرمایا لا تقولو جڑی ہن آیت پچھو پڑھی اتھے فرمایا اکھیائے نہیں زبان نال مردہ نہ کھیائے. اس آیت نو ویکھ آیت نمبر 137 دے اندر سورت نا آل عمران چوتھا پارہ آیت نمبر 169 یا اتھے اللہ فرمائے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا. اوے زبان نال آکھنا تے دور دی گل گمان بھی نہ کری دل دماغ دے اندر بھی یہ گل نہ لے کے آویں جڑے ساڈے راہ دے وچ شہید ہو گئے انہاں نوں مردہ آکھنا تو کجا دل دماغ دے اندر بھی نہ لے کے آویں. اللہ سائیاں مڑو کے دے اللہ فرمائے دے بل احیاء عند ربهم يرزقون. سبحان اللہ. او زندہ کتھے اللہ فرمائے عند ربهم کہندے کول اپنے رب دے کول چھڑا زندہ نہیں. یرزقون انہوں میں اللہ جنت چ رزق بھی دیندا پیا تے موجاں بھی کریندے پے. او آکھے مولانا صاحب عند ربہم دا تعین کیویں کیتا ہے جنت والا ادو تا آدیو جو اللہ رجاتے ہے وت جنت والا مانا کتھوں کیتا ہے رحمانی تے ادنا جا قرآن دا طالب علم آتنو قرآن تو مسئلہ اور واضح چ کریندے ہیں. ذرا صفحہ نمبر 388 کا ماشاءاللہ ماشاءاللہ لا قوت الا باللہ. صفحہ نمبر 388 نے سورت توبہ نے پارہ نمبر 11 نے تے آیت نمبر بھی 111 نے. حوالے نوٹ کیتے کرو تے گھر چ بھی جا کے ترجمہ ویکھیا کرو. اللہ سائیاں تسی فرمایا انہاں نوں مردہ نہیں آکھنا. اگے فرمایا مردہ گمان بھی نہیں کرنا. مڑ فرمایا جو زندہ تہل پر میں رب دے کول زندہ ہل. اتھے اشکال آ گیا ہے جو رب تا ہر جگہ تے ہے کیڑی جاتے زندہ ان کوئی کنفرم گل بھی دسوا. ویکھی اللہ فرمائندا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم. اللہ کریم کدی کدی تاجر بن کے مومناں نال سودے بھی کریندا ہوندا ہے. سبحان اللہ. میں اللہ مومناں نال سودے بھی کریندا ہوندا. اللہ سائیاں تسی کن دی تجارت وپار کریندے ہو. فرمایا میں مومناں نوں آداں تسی مال میرے راہ وچ لا دیو. او مال میرے راستے دے اندر لا دیندے. میں آداں اپنی جان قربان کر دیو حتیٰ کہ وہ جان بھی قربان چ کریں دے. اللہ سائیاں او دے بدلے تسی کے دیندے ہوندے ہو. اللہ فرمائے دل بے لہم الجنہ. شہید دے خون دا قطرہ زمین دے بعد چ گردا ہے تے میں اللہ اس کولو دنیاوی حیات لے کے جنت والی حیات عطا کر دیندا. سبحان اللہ.
اور تائیدات بھی انہوں تھوڑی دیر بعد پھر اگے چل سائیں اور تھوڑی دیر چھائیں سن دے آئے گا اللہ دی تو جگ دے بیٹھے ہو ایک میری بل کے کو سبحان اللہ آپ ڈرائیور کے لگیا اچھا چلو ماشاءاللہ اللہ اکبر یار شہادت اللہ جڑا مقام نے اے معمولی کوئی نہیں بڑا شان والا نے آؤ ذرا تھوڑا جا تو مظلوم مدینے دا تذکرہ بھی سناوا وقت پیغمبر دے خلیفہ ثانی دا ذکر بھی سناوا انشاءاللہ تے بس سونے حسین دی سیرت دیاں کو جھلکیاں بھی سناوا اللہ دی توفیق دے نال لیکن میں تفصیل وچ نہیں جا سکدا ذرا ذہن نو حاضر رکھیا ہے ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر جلوہ فروزال پانی دی بڑی قلت آئی مولانا امیر راشد منگلہ صاحب حفظ اللہ تشریف فرمائل ذرا توجہ رکھیا ہے میرے پیغمبر دی محفل دے اندر پانی دی بڑی قلت ہے صحابہ نے آکے عرض کیتا یا رسول اللہ جڑا مدینہ شریف دے اندر کھو ہے او یہودیاں دے قبضے دے اندر ہے او پیسے اتنے منگ دے ہیں جو بیچارے مہاجرین دیاں بیبیاں تے بچے خالی ڈول تے برتن لے کے واپس آویں دے اللہ دے پاک پیغمبر اکھوٹا صلی اللہ علیہ وسلم نو بھی پیاس لگی ہوئی آئی اللہ دے سونے نبی نے فرمایا یار تو ہٹے جو کیڑا بندہ ہے جڑا کھو خرید کے اللہ دے راہ دے اندر وقف چکرے تے میں اپنا دلال اس نو جنت دی بشارت دیون واسطے تیار محفل دے وچوں ایک بندہ اٹھے بج کے یہودی دے نال ساریاں گلاں کیتیاں جو یار کتنے پیسے لیوڑے نہیں اس سوچیا جو بیچارے اے علاقہ چھوڑی ودن وطنوں بے وطن ہوئے ودن مہاجرین انصار انہاں دا بوجھ برداشت کیتی ودن پیسے اتنے منگدا جو دے نہ سکن تے گل وچ رہ جاوے جتنے اس پیسے منگے آن سخی عثمان نے تھیلو جو کڑ کے اس یہودی دے حوالے کر دیتے ہیں آکھے چل بھائی آج تو بات تیرا اس کنویں دے کھو دے نال کوئی تعلق نہیں ہے اٹھائی سخی عثمان نے پانی اللہ پیالہ بھرے جب کہ پیاس حضرت جی نو خود بھی لگی ہوئی آئی اٹھائی پانی اللہ پیالہ لیا کہ میرے سونے پیغمبر دی محفل عالیہ دے اندر سخی عثمان حاضر ہو گیا نے ادھے اللہ دے سونے نبی جی گواہ بن بجے آئے میں کھو خریدے ضرور ہے پر میں اپنی ملکیت دے وچ نہیں رکھنا چاہتا میں تواڈی امت واسطے وقف کرنا چاہتا سبحان اللہ میں تواڈی امت واسطے وقف کرنا چاہتا اللہ دے سونے نبی جی میں پہلا پیالہ پانی اللہ بھر کے لے آیا نے میرا دل کرندہ آئی جو اس خود افتتاح بھی نبیہ دا سلطان آپ چا فرماوے اللہ دے سونے نبی دے چہرے مبارک تے بڑی مسکراہٹ آئی ہے میرا پیغمبر جدو مسکراوے انج لگدا آئی جو چودھویں دا چنویں حسن ادھارا من کے لئی جاندہ ہے اللہ دے سونے نبی نے فرمایا سخی عثمان یا پانی اللہ پیالہ میں نو دے میں پی کے تے عثمان دے حق دے اندر مزید دعا چکران اکھے اللہ دے سونے نبی جی میری ایک دلی خیش نے جنے کیڑی خیش عثمان جنے میرا دل کرندہ ہے جو پلاون والے ہاتھ میں عثمان دے ہومن تپیون والے ہونٹ نبی دے سلطان دے کیا محبت ہے صحابہ دی کیا محبت ہے دور دمادی اللہ دے سونے نبی نے فرمایا سخی عثمان ذرا نیڑے نیڑے آوائیں وہ دنیا نے ویکھے جو پلاون والے ہاتھ تے سخی عثمان دے آن تپیون والے ہونٹ نبیاں دے سلطان دے آن اللہ دے سونے نبی فرمایا عثمان تیرے اس عمل دے ہوتے اللہ نے تیرے ہوتے جنت نو واجب فرما دیتا ہے اتنی تھوڑی دیر گزریے میرے نبی دی زبان مبارک تے جاری ہویا اعطینا
عقل دے اندر مینوں کوثر عطا کیتا ہے تے محشر دے میدان نو اللہ نے مینوں حوض کوثر دا وارث بناونا ہے میرے سجے بڑے ابو بکر صدیق تشریف فرماونے میں پانی والا پیالہ بھر بھر کے دتی آونا ہے تے میرے ابو بکر نے میری امت وی تقسیم کیتی آونا ہے او دودھ نالوں زیادہ سفید بنائے نے او شہد تے مکھی نالوں زیادہ میٹھا بنائے نے جس بندے نو ایک گھٹ بھی نصیب ہو گیا 50,000 سال دے دن جنہ بھوک نیڑے آونی نے تے نہ پیاس نیڑے آونی نے لیکن عثمانہ جدو تیرا نمبر آونا ہے ابو بکر صدیق نے فرماونا یا رسول اللہ بھائی عثمان آئے کھلوتے ہیں ذرا پانی والا پیالہ دیوا نگینہ نو بھی پلائیا عثمان میں اس وقت نو اے منظر یاد کراونا یا مدینہ شریف علا منظر ود حوض کوثر تے میں آمنہ دلال نے تنو یاد کراونا ہے اللہ دے سونے نبی جی مڑو تھے کے بن رہے آقا فرمایا عثمان اتھے ہاتھ تیرے آن پیمن والے ہوڑ میں نبیاں دے سلطان دے آن تے حوض کوثر دے ہوتے پیمن والے ہوڑ تے عثمان دے ہومنے تا پلاون والے ہاتھ میں نبیاں دے سلطان اے او مظلوم مدینہ نے جدی 18 ذوالحج نو شہادت نے جڑا کھو خرید کے اج بھی امت مستفید ہوندی ہے اے گناہگار اکھاں ویکھ کے آئیں اللہ سب نو بار بار لے جائے واہ اس دیا تیری شان تو قربان جاواں اس آسمان دے تلے اس زمین دے اوتے کسی سچے نبی دیاں دو بیٹیاں کسی بھی امتی دے نکاح دے وچ نے آئیاں اے اعزاز بھی ملے آئے نے تصدی عثمان نو ملے آئے نے اللہ دے نبی دی بیٹی ام کلثوم تے حضرت رقیہ دا یکے بعد دیگر نکاح حضرت عثمان دے نال تھے آئے نے وقت جدوں سیدہ دونوں انتقال کر گیا حضرت عثمان دکھی نظر آندا آئی اللہ دے سونے نبی نے فرمایا لو کان لی اگر میری 40 بیٹیاں بھی ہووانا تا میں ایک ایک کر کے تائیں عثمان دے نکاح دے وچ دیندا جاواں جٹ دیا بندہ تینوں گل ذرا آسانی جملے سنا بڑا چاہندا گزرل کی حضرت عثمان دے اعزاز واسطے اے کافی ہے جتھے ایک ویری تھی بہن دا رشتہ کیتی ودے ہوئی ہے وہ تو چنگی نفس دی پئی ہوے انہاں دا رویہ اچھا نہ ہوے تو دوبارہ رشتہ منگنا ونجن وت بندہ جویں انہاں نوں چاہ پانی پچھدا ہے او دسن دی لوڑ کوئی نہیں جو ایک جگہ تے تھی بہن خوش وسدی پئی ہوے تے دوجا رشتہ کرنا بھی ہوے وت او مشتاق تے طلبگار بھی ہون تے بندہ آندا ہے نویں رشتے داری نال پڑ یہ ٹھیک ہے حضرت عثمان واسطے یہ کافی ہے جو اللہ دے سونے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگر عثمان دے نکاح دے وچ آئیاں وہ سونے نے فرمایا ہے میری 40 بیٹیاں وانا تا میں ایک ایک کر کے عثمان دے نکاح دے وچ دیندا جاواں او میرے ویرو 18 ذوالحج دا اے مظلوم نے تھوڑا جہا ذہن نو حاضر رکھیا ہے اللہ دی قدرت قربان جاواں خطبہ جمعہ دے دوران باغیاں نے حملہ چکیتا نے او عصا دا لاٹھی جدے نال ٹیک لا کے محمد عربی خطبہ ارشاد فرماندے رہ جاندے آن جدے نال ابو بکر صدیق جمعے دا خطبہ دیندے رہ جاندے آن جدے نال فاروق اعظم ٹیک لا تے خطبہ جمعہ ارشاد فرماندے رہ جاندے آن انہاں باغیاں نے حضرت عثمان تے حملہ کیتا ہے او جڑا ساتھ لاٹھی نشانی آئی نبی سونے دی انہاں ظالماں نے اس نو بھی توڑ دیتا ہے حضرت عثمان دے اوتے حملہ اندا کیتا ہے جو حضرت جی نو گھر دے اندر نظر بند
کر دیتا جاندہ ہے 40 دن حضرت عثمان اپنے گھر دے اندر رہ گئے نے ہن تیرے ذہن دے اندر آونا ہے جو باقی مسلمانہ نے انتقامی کاروائی کیوں نہیں کی تھی میرے پیر حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تے دیگر صحابہ نے عرض کی تائی حضرت جی اگر سانو تسی اجازت دیو تے اسی چھگنا دے نال لڑن واسطے تیار آئے لیکن سخی عثمان فرمایا نہیں میں اپنی جان تا دے سکتا پر محمد عربی دے شہر دے وچ خون خرابہ برداشت نہیں کر سکتا سونے دے پاکیزہ شہر دا میں امن خراب نہیں کرنا چاہتا اچھا جی تو انہوں ملک شام پہنچا دے دے آئے اتھے ایک شخصیت دی ہے جو کفر واسطے نائی کافی ہے حضرت عثمان نے فرمایا ٹھیک ہے بھائی امیر معاویہ میرے نال بڑی محبت کریں دل پر میں ملک شام نہیں جانا چاہتا میں جینا مرنا نبی دے شہر دے وچ چاہتا میری زندگی بھی اتھے ہی ہونی ہے میری وفات بھی اتھے ہی ہونی ہے میری قبر بھی سونے دے شہر دے اندر بڑھنی چاہی دی ہے بالآخر حضرت عثمان نو ظالمہ دے 40 دن سکی گھر دے وچ رہے ایک دن مکان دی چھت چڑھ کے فرمایا او منو اے تے دساوا جدوں مدینے شریف وچ پانی دی قلت آئی تے خوہ خرید کے دیون والا کون آئی جڑے عثمان تمہیں جانے اج اتھوں منو ایک پیالہ وی پانی دا نیوے پین دیندے مسجد نبوی دی جگہ تنگ ہو گئی آئی نمازیاں دی کثرت دے نال اللہ دے نبی سائیں فرمایا جڑا جگہ لے کے دیسی میں جنتی بشارت دیندا او جگہ لے کے دیون والا کون آئی جانے تمہیں عثمان آئے اج مینوں سونے دی مسجد وچ نماز نیوے پڑھن دیندے اللہ دے سونے نبی دیاں 2 بیٹیاں کہندے نکاح دے وچ آئیاں جانے تمہیں عثمان آئے اج میرے اوتے تسی قتل دے بہانے پہ بڑھندے ہو او مینوں اے دسو غزوہ تبوک دے موقع اوتے 900 اٹھاں دی قطار بما ساز و سامان دیون والا کون آئی 100 گھوڑیاں دا اعلان کرن والا کون آئی 5.5 کلو سونے دی تھیلی چاہ کے محمد عربی دی جھولی دی اندر آ کے سونے دیاں ڈلیاں سٹن والا کون آئی اتھے جنتیاں بشارتاں لیون والا کون آئی یعنی تمہیں عثمان آئے آکھے میری سخاوت انہوں بھول گئی ہے اج میرے تے الزام لیندے ہو جو میں بیت المال دا مال کھا گیا نعوذ باللہ او قتل 3 طرح دی اجازت ہے قتل دے بدلے قتل اگر بندہ مسلمان ہے اللہ نہ کرے وہ مرتد ہو گیا ہے یا شادی شدہ بندہ بدکاری کرندا ہے گواہ موقع دی گواہی چلے من جو سنو رجم تے سنسار کیتا جاندا ہے سخیاد ہے میں اج بھی محمد عربی دے مشن تے موجود ہوں اوہ قتل کرنا تے دور دی گل ہے میں تا کہنوں نہ حق تھپڑ بھی آج تک ماریا نہیں برائی تے راہ تے چلنا تے دور دی گل ہے میں تا کداں بھی کسی منے نظرہ اٹھا کے بھی ویکھیا کوئی نہیں ہے بالآخر انہاں ظالماں نو ذرہ برابر بھی حیا نہ آیا کسی پوچھن والے نے پوچھیا سخی عثمان آج اتنا جو دن گزر گئے کھانا پینا جو نہیں ہے کہ میں گزارا توڑا چھیندا پیا ہے حضرت عثمان دے جملے سنے آئے تا پلے بن لے آئے حضرت عثمان فرمائندا ہے جویں بھوک تے پیاس مینوں ستیندی ہے میں رج رج کے قرآن پڑھدا ہاں اللہ میریاں بھوکاں تے پیاساں دور فرما اے خوراک ہے انہاں لوگاں دی ودو دن بھی آیا ہے 18 ذی الحج جمعہ المبارک دا دن نے حضرت عثمان روزے رکھی آندا ہے انجے دوپہر نو کیلولے دی نیت نال لیٹے آئے نے خواب دے اندر اللہ دے سونے نبی دا دیدار ہو گیا سبحان اللہ میرے نبی دی زیارت ہوئی ہے اللہ دے سونے نبی نے خواب دے اندر فرمایا عثمان اج جڑا روزہ رکھے ہوئے یا اج افطاریاں مدینے دے وچ نہیں ہونیاں افطر عندنا لیاؤ
اج دیاں افطاریاں تیریاں ساڈے نال جنت دے دسترخوان تے آونیاں اے ابو بکر صدیق بھی نال ہے حضرت عمر بھی نال خواب دے اندر اللہ سائی نے دیدار چکرایا ہے حضرت جی دیا کھلی حضرت جی چونکہ چادر بندیان وقت پنجامہ پایا ہے سفید لباس پایا ہے مکمل تیاریاں چکی دیاں تے گھر والی سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حیران ہے اج 40 دن ہو گئے سخیہ توڑے چہرے دیوتے مسکراہٹ نہیں آئی اج اتنی مسکراہٹ ہے جو میں آبی حیران ہوئی بیٹھیاں اکے سیدہ آج سونے مدنی دی اللہ نے میں خواب دے اندر زیارت چکر آئی ہے اللہ دی رحمت نال انہاں دا دیدار مل گیا ہے جنتیاں بشارتاں مل گئیاں لگتا ہے ان وقت قریب آ گیا ہے سیدی عثمان نے پھر قرآن دی ابتدا تو تلاوت شروع کر دیتی سبحان اللہ ایڈا شوق آئی او ویرو ادھر سے قرآن شوق نہ لاون والیوں یہ بڑی عزت والی کتاب نے جڑا ادنال یاریاں لا کے رکھدا ہے اے اوکھے ویلے وطن ہا اللہ ڈیر من دیندا حضرت عثمان دیاں یاریاں قرآن نال بڑیاں گہریاں ہے وقت آخری وقت بھی اگو پڑھدا بیٹھے تے اللہ دا قرآن ہی پڑھدا بیٹھے ان سورۃ البقرہ پڑھدے لگیاں ہیں تے جدوں زبان تے آیا ہے فسیکفی کہم اللہ وہو السمیع العلیم سبحان اللہ انجے تک جاگ دے بیٹھو ایک بار مل کے سبحان اللہ کچھ کو چپ بیٹھے بھاگے ناراض بیٹھے تو بھاگے ذوق نہ سن دے بیٹھے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ذرا سمجھے آئے حضرت جی گھر دے بچیں تے پیر دروازے دے ہوتے پہرے دار کون کھلوتا ہے صحابہ کرام نے اپنے نوجوان بیٹے انو بھیجے ہیں جو ونج کے سیدی عثمان دے دروازے دے پہرے دار بن کے کھلو جاؤ اتھائی پہرے دارہ دے اندر حضرت علی کرم اللہ وجہ نے فرمایا او جاؤ جنتی جوانہ دے سرداراؤ جاؤ او شہزادیوں حسن و حسین اپنے چاچا جی دے دروازے تے کھڑے ہو جاؤ کسی موزی نو اندر نہ وڑن دے آئے او ویروں اس امام دی شان دے کیا کہنے جدے دروازے دے ہوتے دربان حسن و حسین جیسے امام کھلوتے ہوں نوجوان تلواراں لے کے کھلوتے ہوں شہزادے انہاں باغیاں نے ویکھیا ہے ادو چمک دے چہرے کھلوتے تے نورانی ایمان والے ادو اسائیں تے ساڈی مونج کٹ دے سل انہاں مناسب یا سمجھیا جو پچھو دیوارہ پھلان کے آویے انہوں نے سرنگ لائی ہے حضرت عثمان دے گھر دے اندر داخل ہو گئے ہیں ظالم جدو حملہ کرن لگے اگو سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ بی بی نے اپنے ہاتھ اگاں چکیتن جو شاید انہوں حیاء آ جاوے لیکن جس بندے دے دل وی صحابی رسول دا حیاء نہ ہوئے او عورت دا حیاء کیویں کرے انہوں ظالم نے حضرت نائلہ دیاں ہاتھ دے اتے تلوار چلائی ہے بی بی نائلہ دیاں انگلیاں شہید ہو گئیاں کٹی گئیاں خون جاری ہے سیدہ فرمیندی آئی عباس اللہ یدکا وعما بصرکا ولا غفر لکا زنبکا اوہ عثمان دے عملہ کرن والے موزیا او میری انگلیاں نو کٹن والے اللہ تیرے ہاتھ نو شل کر دے وے اللہ تیری اکھاں دا نور ختم کر دے وے اللہ ساہی قدا بھی تیری توبہ قبول نہ کرے رب محمد دی قسم نے ترے بندے ایسے ہیں جنہ دی دعا اللہ رد نے کرن دا سرکار فرمایا ہے ایک مسافر بندہ اگر آیا ہے تو دا اکرام چکیتا ہے تھوڑا جا چاہ پانی چا پوچھے ہے سدھا رات دسے ہے اسے مسافر تیرے واسطے دعا چکیتی ہے تے اللہ مسافر بندے دی دعا بھی رد نہیں کریں دا دوسرا مظلوم بندہ ہے اگر وہ کوڑا گھٹ بھر کے اپنے رب نال گل شروع کر دیتا ہے اللہ مظلوم بندے دیاں دعاواں بھی قدا رد نہیں کریں دا تیسرے والدین نے انہاں دی جڑی خدمت کرن والی اولاد کریں دی ہے تے او تنہائی وچ انہاں دے واسطے دعا چکراں تے اللہ انہاں دی دعا بھی رد
نہیں کرنا ہوندا اے سیدہ نائلہ چونکہ مظلومان انہاں ترے بددعاواں دتیاں نے اللہ اکبر محمد ابن سیرین رحمت اللہ تعالی علیہ اے بڑے اعلی درجے دے تابعین نے تے بڑے اللہ دے ولی نے اے فرماندے جو میں بیت اللہ شریف دا طواف ودا کرداس ایک نبی نہ بندہ روندا ودائی آدھے اللہ میں تو معاف کر لیکن میں کو یقین ہے جو تو میں نو معاف کرنا کوئی نہیں ہے محمد ابن شریف فرمائے دل میں بیت اللہ شریف دا طواف مکمل کر کے اس نبی نے بندے نو پکڑیا تے سائیڈ تے لے گیا میں آکھیا اتھے تا آ کے ہر کوئی دعاواں کریندا ہے تو ایڈی کیویں آدا بیٹھا اس آکھیا جی تسی مینوں پہچانیا نہیں ہے میں آکھیا تو کون ہے جانے میں اوہ بدبخت ہاں جس نے حضرت نائلہ تے تلوار چلائی آئی جس نے حضرت عثمان تے تلوار چلائی آئی جس نے انہاں دی داڑھی مبارک دے بال نوچیار بی بی دی بددعا لگی آئی یا بس اللہ یدکا اللہ تیرے ہاتھ نو شل کر دے وے آدھے محمد ابن سیرین جی کپڑا ہٹایا اپنے ہاتھ تو تے انج لگے جویں کھجور دا خشک تنا ہوئے آکھے مینوں اللہ دی ذات دی قسم نے ہلے تک میں اس بان دے ویڑے وچوں پیر نکلے بھی کوئی ناس تے سیدہ دی دعا قبول ہو گئی آئی اللہ شاہی نے میرا ہاتھ ہلا جڑا کنکشن آئی ختم کر دیتا آئی سمجھ آندی ہے جڑا ہاتھ محمد عربی دے صحابہ دے خلاف اٹھدا ہے اللہ دا کنکشن ہی مکا دیندا ہے جڑی زبان انہاں دے خلاف چلدی ہے اللہ نے اس دی وچوں تاثیر ختم کر دیندا ہے تے عبرت دا نشان چ بنیندا ہے او ویروں نہ پاک لوگاں دے بارے دل وچ کداں وی میل نہ آون دے وے او ایسے لوگ نے جنہاں نوں دنیا دے اوتے اللہ کریم نے جنت دیاں بشارتاں دتیاں تے انہاں دے بارے کدی اللہ فرماتا اولا كتب في قلوبهم الإيمان صبح والے او مکے مدینے والے محمد عربی دے صحابہ دے دل دیاں تختیاں اتنیاں اعلیٰ ہے جو اتھے میں ایمان دیاں مہراں لا انہاں دے دل دیاں تختیاں تے میں ایمان دیاں مہراں لا دتیاں کہ کدی اللہ کریم فرماتا ہے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ میرے نبی دے جونے ورثی دے فضلاء ایک کامیاب نہیں ترے چور کامیاب نہیں میں اللہ کریم انہاں دا نتیجہ تانوں دنیا تے سناون والا اللہ سائیں چوکھے کامیاب اللہ فرماتے اولئک هم الراشدون ایک کامیاب نہیں 1.25 لاکھ تو زیادہ جماعت ہے میرے پیغمبر دی سب نو میں اللہ نے دنیا